میرے بھائی حکم پہ دے ساری شفقت رسول سے جڑے کلام پڑھتے ہیں انہوں نے جھیک سنا لے چلو حضور دی آمد دی حوالے نال ایک کوئی شعر بھی تھی انہوں نے حکم دی تعمیر تھی انہیں بیٹھے ہو نا ہاتھ لہرا کے بولو سبحان اللہ میں واقعی موجود ہے اپنی موجود پڑھتا میں تو حالی موجود آیا بھی کرنا کہ ٹائم جو مختصر ہے پڑھنے لے دے سارے میرا بھائی میرا دے دے جو موجود سے پتہ نہیں موجود اس کیر لے آدھے لیکن وقت اجازت نہیں ہے دل تحت بھی شعر سنا دے ونا نمی دانم کے آخر چونت میں دیدار می رقصم مگر نازم بئی زوگے کے پیش یار می رقصم تو قاتل کی آز بہر تماشا خون من ریزی منا بسمل کے زیر خنجر بخار می رقصم منم عثمان ہارونی کی یار شیخ منصورم ملامت می کند کھل کے ومن بردار می رقصم آیا کل نبی آدھا پھر نالے سے بڑا رمان لگزی آیا کل نبی آدھا پھر آنا گلائے آیا کل نبی آدھا پھر جو اپنے نبی کو نبی دے پیر من دے ہو بولے سبحان اللہ آیا کل نبی آدھا پھر آنا گلائے ہر سامن سکے وچ گزر ویندے تے نیچے لکھی آیا کہیں سامن وچ آئے روح رمز لکھی کھڑے فجری دے مصروف مین بچھاون وچ وس پوسوں اجڑے لوگ اساں تے دو چار قدم تیرے چاون وچ در در دے زبر بھی کوہا سے ساڈا مل لگ گئے پہلے آون وچ آیا نبی